لکرے والے التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحفظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقا طوعا وتمتعو فیہا طویلا یا رب محمد وآل محمد اللہم صلی علی محمد وآل محمد تو او بھی حسین ہے توجہ میرے پاس راوے نیاز حسین ماں جے کو رہی ہے جنتیاں نال پلیں دی توحید تے آپ نبوت رہے منہ نکھتی گال منے دی جے ایتے مہدیاں کڑیاں پونجاں دائلو باہور کجیں دی اساں تساں کیوں ودے رونے ہیں ارمان ہے کربل بچ امت رہی ہے تیرے نال چھٹیں دی تو جو میرے پاس راوے نیاز حسین رساونا چاہنا میری سین پتر کو پالا کی میں جی میں ہی کو لوری ماں دے گئی کہیں مانا پتر کو ڈتی دسنال ای سوہنے بچڑے دے ہائی پیار بطول کو کتی ایویں کہیں دیواری ہے وہ نہ ہے جاگی اولاد آہس بئی جتی چاچا جی کچھے چہراتی دھم میں جائیں آزان قضا چاہ دیتی یاسین کو پڑھ کے پاک بی بی رہی پتر سے دم کریں دی یا ایوہ المزمل پڑھ کے ہی جاتے جوڑ سمیں دی یا ایوہ المدثر پڑھ کے بی بی مہدد جور جھٹیں دی تے جہاں سانگ دی منزل یاد آوے صحابہ ونہا نیر وہیں دی صلوات پڑھو محمد رال محمد دیواتے ذاکر نہیں صرف مکان دی خاطر اٹھی کھڑا ایک نعرہ سنو پیر علی دے نام دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت محمد رال محمد دشمنان قاتلان تے لعنت درود پڑھو محمد رال محمد ذات تے چھ بھرا ہیں ایسا چھوٹا چھوٹا میں ہاں چاچا جی تے حکم تھا ہے بھئی جے تک ملک غزنفر نہیں آدھا تائیں پڑھنے توجہ ہے تے اللہ خیر کرے تھکا میں ڈاڑھا کھڑا توجہ میرے پاس رہے ویسی تن جیڑی شاہ میں تقریباً سنا ویسا تو آکوں پاک سٹیج فخر میری 1000 بار تو میں گناہ تے تو آکو کہیں نہ سنائی ہو سی آئی دیگی ہاں کم از بزرگاں تو حاصل کی تو ایسا باکن ایک نعرہ سناؤ پیر علی دے نام دا
کربلا دا میدان بے قدریں دا مہمان ہر پاسوں فوجین درمیان میرا ترائے جہاڑیں دا تسا امام ہے. توجہ ہے میرے امام دا فوج اشکیا دے وچ آخری خطبے دا بیان ہے یا این آکھاں عمر ابن سعد نال آخری کلام فرمان علی شان پڑھیاں وہاں ہے اجازت سن سو فرمینن نائے عمر آخر فنا ہے ہوش کر فکر فرداں گرد ذکر دوش کر فوج اپنی کوں ذرا خاموش کر سن نصیحت کوں ہماتن گوش کر کیا میں فرزند رسول اللہ نہیں یا نور چشم خیر خلق اللہ نہیں. سنے سنے نیاز حسین پر میں نے امت جد ہوئی میں ٹھاندھا نہیں ہو اٹھو معقوب دل چاندھا نہیں چہرہ میڈا ہن اتھاں بھاندھا نہیں راہ چڑھے وہ میں اتھاں راندھا نہیں جہج میڈی نہیں مسلماناں دے وچ عمر گزرے ساں بیاباناں دے وچ فرمینن ہن تئیں جورو جفا کیتے ہوئے سب سجن میڈے جدا کیتے ہوئے گھر دے گھر میڈے صفا کیتے ہوئے بخش دینا جو خطا کیتے ہوئے میں انہاں ملکاں اتے راساں نہیں چا گھنو وعدہ میں واللہ ساں نہیں. سن دے بیٹے ہو بسم اللہ سے تشریف گیا پڑھیا نا تھکا میں ڈاٹا کھانا چلو غریب آدھا کھڑے میرا راہ چھوڑ دو میں ہندوستان ٹور وینا. توجہ میرے پاس راوے نیاز حسین مکان دکھاتے روٹا گھنا کوئی میں ذاکر نہیں نہ ذاکری دعویٰ ہے لیکن سبق بزرگیں دے گھدوین جڑے میں جناب دی خدمات پیش پیا کریں. غریب آدھے میرا راہ چھوڑ دو میں ہندوستان ٹور وینا میں بھیڑی کو وطن تے پہنچا کے یمن ٹور ویساں این جات فردوسیہ پاکستان دا باندے پڑھیا ماں سہیں لکھ دن میری شخصیت دے قائل ہو محفل قربا دا مانا توہین اسلام دی کرن کیتے گیا جوڑی اکبار زمانہ. غریب آدھے میں کو رہتا دیو کھڑا سندہ ہے آج کل اپنا بے گانا پہنچا بھیڑی کو وطن ویساں تھی ہند یا روم روانہ. بس بھائی جان میرے امام دی آواز آواز ابراہیم بن کے کائنات دے ذرے ذرے تے پہنچی. کتنے شامی ہن جنہیں نیزے تروڑ کے زمین تے سٹن تلواراں زمین تے سٹن کنڈ کر کے بہ گن. توجہ میرے پاس راوے نیاز حسین تھک کے نہ سن کنڈ کر کے بہ گن. عمر ابن سعد سامنے ہے دیکھ کے آدن کمینہ حیا کر ایڈے مظلوم تے ظلم ایڈے غریب تے ظلم ایڈے انسانیت دوست تے ظلم کمینہ آئندہ راہ چھوڑ دے بچتا ہے کہ آپ گئے یا بھیڑی بچ گیا نس. اللہ جانے غریب کو بھیڑی دے پردے دا ایڈا کیہاں خوف ہے جو پتریں دے خون معاف کریں دے بھیرامیں دے خون معاف کریں دے کمینہ آئندہ راہ نہ رو کی کو بنجان دے. عمر ابن سعد ڈٹھے جو میری فوج دی حالت صحیح نہیں رہی. توجہ میرے پاس راوے نیاز حسین جائیں ویلے رنگ فوج دا ناری ڈٹھا شہدی فصاحت دا نشا تاری ڈٹھا فوج اپنی کون دلوں آری ڈٹھا گھور کے لشکر دو کئی واری ڈٹھا بولیا آج حال کیوں کافور ہیں سارے عرب دے وچے فصیح مشہور ہیں. عمر ابن سعد اللہ لعنت کرے حق کر لیتی ہے. شامیوں کوفیوں بجتہک آپ گئے. توجہ میرے پاس راوے نیاز حسین بزرگیں دے سبق ہیں آج کوئی نہیں پڑھتا ٹھیک ہے. چاچا اقبال غالباً پڑھدا ہوئے تو اوئی ہون گھر بہ گئے بابا کوئی جملے پڑھدا ہے یا چاچا اقبال کندرانی جملے پڑھدا ہے. چاچا میرا خیال ہے مرید عباسی پڑھدا ہے. بجتا ہے کہ آپ گئے نیزے آلے ہو نیزے بلند کرو تلوارے آلے ہو تلوارہ علم کرو جگیریں دے وچ حصے رلو. توجہ ہے جگیریں دے وچ حصے رلو جوانہ ہو جنگ دے کیتے تیار تھی وہ. توجہ میرے پاس راوے نیاز حسین ایڈے فوجاں جنگ دے کیتے جڑن
یا انہوں ترائے جی ہڑے دے بطول دے تسے پتر نے گھوڑے دی زین تے انگڑائی دیتی وجہ ہے جیڑھا چہرے تے اکبر دی موت دا ملالس ملال نریہ علی دا جلال مقابر والا اللہ اچھا میرے امام دے ہاتھ تلوار نے چاچا جی حرکت دیتی ہے بہت پڑھا دو یار میرے کو 5 منٹ ٹھیک ہے ہاں مہربانی چاچا بس اتنی آدھا کائنات دے وڈے بہادر پتر نے گھوڑے دی واگ سنبھالی ہے اسمان دی مخلوق تے حکم تھا عبادت کو چھوڑو عالمین دے وڈے مظلوم دی جنگ کو دیکھو خیمے دے دروازے تو آواز پیان دی مرحبا یبن رسول اللہ شاباش رسول دا تسا بچڑا توجہ ہے میرے امام نے گھوڑے دی واگ سنبھالیے لکھے نے شاہ جی ہک دو ڈٹھے ہک نے لکھیں دو ڈٹھے لکھے نے ہک دے مارن دا ارادہ کیتے ہک نے لکھیں دے قتل دا ارادہ کیتے توجہ میرے پاس راوے نیاز حسین قیمتی جملہ پہ آدھا این منظر کو تاریخ نے چاچا جی محفوظ کیتے لکھیں دے چہرے تے موت دی میوسی ہے
توحید دا کل اطمینان بن کے حسین قلب لشکر اچ مطمئن کھڑے کوئی جاہ نہیں جت بندہ نہ ہوئے توجہ ہے تلوار سنبھالی نے دیکھ کے آدن ذوالفقار میں کائنات دا مظلوم ہاں میرا ساتھ دے سیں ذوالفقار دی آواز آندی ہے مولا سن سو ہاتھ دے وچ غصے کولوں پھڑکن لگی با عالمی دے جن دی جان پھڑکن لگی روح شامیاں دی جسم میں تھڑکن لگی گویا کہ گھنٹی موت دی کھڑکن لگی اے عمر کیا اے فقط تلوار ہے نہیں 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 برق بھی ایندی رفیق کار ہے تلوار دی آواز آندی ہے مولا کربلا چاہی کس واسطے ہاں میں کوئی قبراں بڑھاون تے نہیں میرے نال اصغر دی قبر بنائی ہے مولا ایک دفعہ حکم کر ایک دفعہ چلا تا صحیح میں انہیں کلو پوچھ گھن دیا کہیں دے بچڑے کیمیں کوہنن کہیں دے دھیرینہ پانی کیمیں بند کریں دے مولا ایک دفعہ حکم کر 70 گز لمبائی مولا میری مشہور ہے اے لمبائی میری توڑے بابے دے گھوڑے دی رفتار دے نسبت نال ہے توڑے بابے دا گھوڑا اتنی تیز بھائی دہا ان دی رفتار دی نسبت دے توجہ میرے پاس راوے نیاز حسین ان دی رفتار دی نسبت دے نال میں کو اپنے لمبائیاں بدھامنے ہی پونیا ہن گھٹامنے ہی پونیا ہن مولا اجازت لو تو توڑے گھوڑے کو لو ان دی رفتار پوچھ گی نا توجہ میرے پاس راوے نیاز حسین میرے امام نے مظلوم دا گھوڑا میں کو جان دا ہی میں اسمان تو آئی ہوئی تلوار شیر خدا دے ہتھیں چل دی رہی ہیں فتح دی موہر لا فتح اللہ علیہ سیف اللہ ذوالفقار میرے پنجے تے لگی ہوئی ہے آج جنگ تائیں تے میں رل کے کرنی ہے میں کو اپنی رفتار دسا جو تیری رفتار دی نسبت دنال میں اپنے لبائیاں بدھیں دی بھی آواں گھٹیں دی بھی آواں توجہ ہے نیاز حسن توجہ میرے پاس راوے مہربانی میاں صاحب دعا کرے سو بل قرآن آزاد آ رہی وے مولا دے دعا کرے سو مہربانی گھوڑے نے چاچا جی اپنے ڈوہائیں اگلے صبح زمین تے مارین تے آواز آندیے پھر جاؤں مثل حکم خدا کائنات میں پر کیا کروں کہ باغ ہے صادر کے ہاتھ میں سن سو ہے طبیعت گھوڑا ہر صورت دے سجدہ آہا ہاں ہرانو جائے وقت بھائیدہ آہا ہائے ادھا شیر جاں گئیدہ آہا کر دیندہ پا مال جت ویدہ آہا سامنے گھوڑے جڑے آندے آہن سیکھ پا ہو کے پچھاں ڈھاندے آہن نعرہ سنو پیر علی دے نام دا گھوڑے دی آواز آندی ہے تلوار تے ناز کیتے جو تو شیر خدا دے ہتھیں چل دی رہی ہیں مگر میں کوئی عام حیوان نہیں میں او حیوان آن جب کو بطول اپنی چادر تطہیر جو کھوائے ہن جب تو شیر خدا دے ہتھیں چل دی رہی ہیں تو میں کوئی بطول دی دعا ہے مگر اے ٹھیک ہے جنگ تائیں تے میں رال کے کرنی ہے مگر جنگ کرے ہاں علی تو ہیں علی دی ملکیت میں ہاں حسین دا گھوڑا اگر آج جنگ کرے ہاں علی وقت ہوئے ہاں تیری مرضی آج جنگ پیا کریں دے حسین آج ہو سی میری مرضی نور شاہ تو ہیں جماعدات جو توجہ میرے پاس راوے نیاز ہے حسین تو ہیں جماعدات جو میں ہاں حیوانات جو جماعدات تے حاکم نباتات نباتات تے حاکم حیوانات تو میرے محکوم دی محکوم ہے میں تیرے حاکم نہیں حاکم ہے آج جنگ صرف اور صرف میری مرضی نال ہو سی توجہ ہے نیاز حسین توجہ میرے پاس رہے بنجے تلوار دی آواز دی رہوار حکم کر جیڑی گار رہوار نے تلوار دے نال کیتی ہے فردوسی پاکستان خلد آشیان نظر حسین جھنڈی رشاد عباسی کلم بند کیتی ہے طبیعت پڑھی آواں سین لکھ دن رہوار آکھے تلوار کو سر میں چل دا ہاں تو چل دیا میں چرخ تے سمرک ٹرداں تو بڑ موت کنوار مچل دیا نہیں وقت حجاب اتار کے گھن ہر دشمن دے سنگ رل دیا بن کہر کہار دی ندی تار یمین یسار اچھل دیا وچ بدلاں دے بن رات گرجیں دل وچ بھا بن بل دیا کوئی نکل نہ سکے ہر پاسوں بد پر رہا ماں نے چھل دیا جائیں جہدہ جو ماحول دیکھے وہی رنگ دا روپ بدل دیا اچھا مجال اس میں مجال
جائیں جہدہ جو ماحول دیکھیں انہی رنگ دا روپ بدل دیا جائیں جھمگٹ رجمٹ سر ونجیں بس ویندی ونجتے ولدی یا کر مچھلی دیرے ناریاں دے وچ تیل عذاب دے تل دیا دربان قضا تے قدر دی بن ہر دشمن دا در مل دیا دی تو خون دی کمی کمر نیوا پی تازہ خون سنبھل دیا بن ازدر آسا موسیٰ دا مہربانی چاچا جی دعا کرے سو آزاد آری وے قدیمی آزاد آری وے بن ازدر آسا موسیٰ دا فرعونی نانگ نگل دیا محتاج دلیل حسین دے آج بن گھٹی جام اجل دیا نب چھوٹے موٹے جھوٹے ڈوٹے ملک الموت تو گل دیا تھی وہ ہنس کبک چکوی حیران چل چال تو اوچن چل دیا نب گھنچے شاخ خبیصہ دے رکھ تلیاں ہیٹ مسل دیا توجہ میرے پاس راوے نیاز حسین نب گھنچے شاخ خبیصہ دے چاچا جی نب گھنچے شاخ خبیصہ دے رکھ تلیاں ہیٹ مسل دیا سکھ سکھدیاں چنگا مل پینی بن چکی ڈالا ڈل دیا سکھ سکھدیاں چنگا مل پینی توجہ سکھ سکھدیاں چنگا مل پینی سکھ سکھدیاں چنگا مل پینی بن چکی ڈالا ڈل دیا کر صاف صفے سفیانیاں دے ہر صف دے پار نکل دیا کر صاف صفے سفیانیاں دے ہر صف دے پار نکل دیا ول پھپڑ نہ سکے اے جھیں پٹ جڑ نہ تاکیق نسل دیا نہ سے راکھن دی لوڑ کئی بن پودا سورج ڈھل دیا توجہ ہے ہاں دعا کرے سے رہوار دی آوازن دی تلوار خیبر دی جنگنی بدر و حنین دی جنگنی ایک گل دا خاص کیال کریں جڑا نام حسین دا دم مارے وہ تو پھردیاں سردیاں ٹل دیا کیا تاب کوئی ارشاد کرے تیرے جوہر تو سرتابی ہے سیاد ہزار نہنگ جیندے دریا دی ہر مرغابی ہے توجہ میرے پاس راوے نیاز حسین اگیں حسین لشکر دے درمیان جڑ ویلے مقام نخیلاتے آئے ایڈا غضبناک حملہ کیتے شامی بھجن بھجدئی ودن تے یادئی ودن کہتا تا ہاتھ جوڑ کے جو گوئے پر غرور اس وقت رحم اپنے غلاموں پہ ہے ضرور معقوف کر جلال کو اے کبریا کے نور صدقہ علی کی روح کا بخشیے قصور آنکھوں کو ہم اپنی دور سے قدموں پہ ملتے ہیں تلوار روکیے کہ بس اب دم نکلتے ہیں کیا ود آدن اے افتخار حضرت آدم پناہ دے اے زیب بخش عرش معظم پناہ دے اے فخر و نوح و عیسیٰ و مریم پناہ دے اے باعث پناہ دو عالم پناہ دے مولا تجھے قسم ہے رسول کبیر کی چمکا نہ ذوالفقار جناب امیر کی تھیا کیا ہے پھر تو یہ غل ہوا کہ دہائی حسین کی اللہ کا غضب تھا لڑائی حسین کی دریا حسین کا ہے ترائی حسین کی دنیا حسین کی ہے خدائی حسین کی بیڑا بچایا آپ نے طوفان سے نوح کا اب رحم واسطہ تجھے علی اکبر کی روح کا بس اتنی آدھا جھم کمر بطول دے گرداہن کل ہم منحوس ستارے اور میں صدق تھی پوا جم کمر بطول دے گرداہن کل ہم منحوس ستارے چھٹی سنگت زہرہ مشتری دی پھر زہلک رب چودھارے ای طور 53 منٹ تائیں رہی کبکتے حیرت تارے اچن چیت نخیلاتے ونج مارے چن چمکارے چاچا جی اے تہی میدان دی حالت خیام دی حالت سنائی آوا دیا دی فسک دے بدلہ میں اتھیا دین دا چن رو پوشے اٹھی کبک دری اسمت دی دردو تھی دردو مدہوشے پاپوش کو جاد خاک تے آہی ہئی ادھ چادر بردوشے نب چوب کے نات دی کھڑ گئی بی بی کہیں عبرت وچ خاموشے توجہ میرے پاس راوے نیاز حسین مجھگارک دیا مجلس مک گئی میری مجلس اجن جنگ کریں دعوت دہائی جو ایک بڑی ہوئی کو کہیے بابے دے جنگ دے جوش دکھینی ہن ماں دے کھیر دی تاثیر دکھا گھوڑے دی واگ روکیس مارو مارو دی آوازہ بلند ہوئن گھوڑے دا رخ کی تسخیام آلے پاسے کئی زخم لگے نوکھا خیمے دے دروازے تے پہنچے انما یرید اللہ لیذہبا عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دی آیت تلاوت کی تیسی یا زینب یا ام کلثوم یا رقیہ علیکن منی سلام میرے 6 مہینے دے سفریں دے تھکے ہوئے پردادار میرے 96 گھنٹے دے تسے پردادار میرا چھیکڑی سلام میری سینہ دیئے دیمہ حسین میری دئی دی آواز آندھی ہے مر ونیا دئی ہے تا حسین دئی اماں منت لاہ اکواری میرے بھرا کو خیمہ ایسا توجہ میرے پاس راوے نیاز حسین
منت لا ایک باری میرے بھرا کو خیمے سچ دوباروں آواز آئیے میرے بدن تے جا نہیں جت زخم نہ ہومن اگر یہ حالت نال میں اندر آگیا ہوں تو کئی پردہ دار میرے زخم دیکھ کے ماروے سی میری سین دی آواز آندی ہے حسین جے تو اندر نہ آئے تو بھین مرن تو پہلے ماروے سیا اندر لنگ گئے بھین بھرا دی حالت ڈیٹھیے پیشانی تیرے بدن تے جا نہیں جت زخم نہ ہومن رونی ہے میری سین تے رو رو کے کھڑی آدھی ہے کیا کران شبیر میرے وس نہیں ہائے میری تقدیر میرے وس نہیں مر ونی ہمشیر میرے وس نہیں وس رہنی تیر میرے وس نہیں ہائے میری اماں دا جایا کیا کران بد دعا آنکھیں تمیرن چا کران رنے صاحب رندہ سبتان دوہائیں ہاتھ بھیڑ دے سرت رکھنس تے رو رو کے کھڑا دے نا میری اماں دی جائی صبر کر صبر دے وچ ہے بھلائی صبر کر ہو گئی اقدا کشائی صبر کر او منزل مقصود آئی صبر کر ہون میرے دل کو سہارا آگیا ہے لگی کشتی کنارہ آگیا ہے پر میں نے ماریا اکبر تمہیں صابر رہاں ماریا صفدر تمہیں صابر رہاں کس کیا اصغر تمہیں صابر رہاں گئی فوج ساری مرد تمہیں صابر رہاں بچ ونجے اسلام بس کوئی غم نہیں بد دعا کرنا سادہ کم نہیں توجہ میرے پاس راوے نیاز حسین ہر میں نال ودے کریں دا بھیڑی نال ودے کریں دا مہمانہ دی بیوہ گان نال ودے کریں دا یتیمے نال ودے کریں دا آگئے گھوڑے تے سوار تھی من اگیں سن دے راندے ہوا سوار تھی ویا کدو اکبر آویں دا کدو قاسم آونیا کدو عباس آونیا آج جن تے دیندے سارے مٹی تے نظر آنن رو رو کے کھڑا دے چپ کر کے تتی رہتے تے سم گئے وے کوئی ہے جڑا میں کو گھوڑے تے سوار کراوے جائیں ویلے نہ ملیا شاہ کو کوئی جواب سنے نیاز حسین جائیں ویلے نہ ملیا شاہ کو کوئی جواب دیکھ تنہا ویر کو عظمت معاب حسبی اللہ کے آپ پکڑی رکاب کر ودا ہمشیر تو ٹر پہ جناب جے تئیں اکھویر تے پوندی رہی کنڈ ویر دو دے دھی رہی رون دی رہی